ہنکو موسیقی دا ہر دل عزیز پروگرام لہرام کسی نو کسی دیاں اکھیاں ہوندیاں تے کوئی کسی دیاں اکھیاں کردا ہے تے کوئی کسی دے رستے اکھیاں دے دیوے بالدا ہے تے کوئی کسی دیاں ڈنگیاں اکھیاں دیاں نہراں ڈب ڈب جاندا ہے تے ناظرین اے وی جی کیفیت تائزار اسلم طارق نے اپنے اس خوبصورت گیت وچ کیتا ہے جس نو پیش کرنے واسطے آندیاں پئیاں ون رافیہ بانو Yeah.